تواڈی میدان بدر دے اندر وَأَنْتُمْ أَذِلَّةٌ جدوں تسی کچھ بھی نہیں سی، توانا نہیں سی، کمزور سو، فَاتَّقُوا اللَّهَ میرا ڈر اختیار کر لو، میرے تابعدار تے میرے عبادت گزار بن جاؤ، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ تاکہ تسی میری تعریف تے میرے شکریہ ادا کرتے رہو۔ مقام ثانی اذن للذین یقاتلون بأنہم ظلموا، اے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، رب تیرا اجازت دے رہا ہے، تینوں اذن دے رہا ہے، اختیار دے رہا ہے، لڑائی کر، جہاد کر انہاں لوکاں دے نال جڑے ظالم نے، مظلوماں تے ظلم کر دینے، وَإِنَّ اللَّهَ عَلَىٰ نَصْرِهِمْ لَقَدِيرٌ بے شک تیرا پروردگار، تیرا رب تیری مدد کرے گا، اس وجہ تو کہ تو مظلوماں دی مدد کرے گا۔ الذین اخرجوا من دیارہم بغیر حق، انہاں مظلوماں دیاں دو خطاواں تے دو قصور نے جس وجہ تو انہاں تے ظلم کیتے جاندے نے۔ پہلا ظلم انہاں دا حق چھین لیا جاندہ ہے، انہاں دے در و دیوار شہر تے گھراں چوں کر دیتا جاندہ ہے۔ کس بات تے، کس وجہ تے؟ اِلَّا أَن يَقُولُ رَبُّنَا اللَّهُ، یہ گل میرا تے میرا وعدہ عالم لست والا من لیندے نے تے اعلان کر دیندے نے، اسی ایک رب دے ہی پجاریاں تے ہوتے ہی غلاما۔ ارشاد فرمایا آخر الزمان پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، ان الجنت تحت ظلال السیوف، جیڑی رب نے جنت بنائی ہے تے شاندار بنائی ہے، لا مثل لہو ولا مثال لہو، جدی مثل کوئی نہیں دیتی جا سکتی تے مثال بنائی کوئی نہیں جا سکتی۔ او دا داخلہ تے او دے مہمان نوازی، جڑا اس جنت دے اندر داخل ہونا چاہندہ ہے، او تلواراں دے سائے دے ہیٹ حق دے اعلان تے میدان کارزار اندر آ جائے تے جام شہادت نوش کر لے۔ ارشاد ثانی حبیب علیہ السلام نے فرمایا، جو اعلی رزقی تحت ظل رمحی، بھوک دا علاج، دکھ دا علاج، ذلت دا علاج، روٹی روزی دا رستہ، جو اعلی رزقی تحت ظل رمحی۔ آقا فرمایا کہ میرے رب نے اس بات نہ مشروط کر دیتا ہے، تلوار دی تار ہوئے، نیزے دی نوک ہوئے، یا کلاشن دا برسٹ ہوئے، رائے جہاد جیڑا بندہ نکل جاندہ ہے، اللہ او دیاں روزیاں تے اندر برکت فرما دیندہ ہے، روٹی روزی دا سبب فرما دیندہ ہے۔ مقام ثالث قرآن، اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا،
اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، تیرے رب نے تینوں کامیاب کر دیتا، فتح دے دیتی، نصرت دے دیتی۔ فتح واضح مبین ظاہر، جس دور پہ نازاں تھی دنیا، اس دور کو مسلمان بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ تو دیکھ لیا، چہرہ تو دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اغیار کا دشمن کا جادو چل بھی چکا، اور ہم ایک تماشا بن بھی گئے۔ دنیا کی کہانی یاد رہی، عقبہ کا ترانہ بھول گئے۔ اذان تو آج بھی ہوتی ہے، اذان تو اب بھی ہوتی ہے، مسجد کے میناروں سے اے انور، مسجد قباء کے میناروں سے اے انور۔ جس تکبیر سے دل ہل جاتے تھے، وہ ضرب لگانا بھول گئے۔ بتوں کے اس شہر میں نام خدا لکھ دینا، یہاں کفر لکھا ہو وہاں اسلام لکھ دینا۔ اگر وہ سلو کے پھولوں کو مسل ڈالے، تو پھر پھول کی ہر پتی پہ قتل عام لکھ دینا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، اللہم رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین، واعوذ بک رب ان یحضرون۔ اللہم اعز الاسلام والمسلمین، واعز الجہاد والمجاہدین۔ اللہم ارزقنا شہادتا فی سبیلک، وجل موتی فی بلد حبیبک ورسولک۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، تذکیر، عبادت، ریاضت، صدقہ، سخاوت، عاجزی، انکساری، حاجت روائی، مشکل کشائی، فریاد رسی، غریب نوازی، اس حاضر و ناظر عالم الغیب مختار کل، تنہا سپر طاقت رب العالمین دے واسطے، جس دی قوت، جس دی طاقت، اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد۔ درود و سلام لا تعداد انگنت بے شمار امام اعظم، خطیب اعظم، مجاہد اعظم، سلطان اعظم، امام الہدا، امام المتقین والمرسلین، رسول معظم، ہادی برحق، رسول فرقان، رسول عدل و انصاف،
رسول برہان و پہچان رب العالمین، رسول غلبہ حق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک طاہر مطاہر ذات اقدس ذات محترم دے اوپر جس نبی و رسول پیغمبر ہادی رہبر لا نبی آبادی والا رسول آبادی ختم نبوت دا تاج پان والے اور کائنات دے اندر معراج اور پورے امت دے اندر رب ذوالجلال تو بعد عزت تکریم پان والے پیغمبر تھے، ارباں خرباں درود و سلام ہون، انتہائی باعزت باوقار ہوشیار و بیدار قبا مسجد معزز سامعین اکرام، بزرگوں بھائیوں، باپردہ مومن ماؤں بہنوں، اج دا خطبہ جمعہ جامعہ مسجد مرکز قبا عمر چوک گری ٹاؤن شپ دی اس اللہ دی توفیق نال بنائی ہوئی رب دی مسجد تعمیر کیتے ہوئے مرکز توحید ان عباسیاں دے سامنے انہوں آباد کرن والیاں دے سامنے سن 1444 16 رمضان ہے اور تاریخ دے اندر عیسوی مہینے اندر اپنا تسلسل تے کیلنڈر ہے، ہجری اسلامی سالان دے مطابق اج تو 1442 سال پہلے 17 رمضان المبارک اور پھر اج تو 1434 سال پہلے 20 رمضان المبارک اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا، فتح مبین اور اللہ کا الحاکمین دی مدد اور نصرت وعدہ اذن رب ذوالجلال نے مائے سیام دی فیوز و برکات والیاں کڑیاں دے اندر پورا کر کے دنیا نو عباد منوا دیتی کہ طاقت صرف میں رب دی ہے جے دی میں مدد کراں، وَلَقَدْ نَاصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، انہاں دی اپنی عزت کوئی نہ ہوئے جدو میں مدد کراں پھر کائنات دے اندر فتح مبین بنا کے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکافتا للناس دا رسول و پیغمبر بھی اور سردار و بادشاہ بھی بنا دینا۔ اج دے خطبہ جمعہ دی نسبت میرے اج دے دو مضمون نے اور دونوں ہی ماہ سیام و رمضان دے نال چولی دامن دا تعلق رکھ دے، تسبیح دی اونا دانیاں دی طرح موتیاں دی طرح جڑے ہوئے نے، اس واسطے میں مناسب سمجھیا ایک تے گزشتہ جمعہ دی غیر حاضری میں سے معذرت خواہ ہاں، کسی نے سیدنا علی رضی اللہ تعالیٰ کو سوال کیتا تھی، یا علی جس رب دی طاقت نہیں ہو دی کوئی پہچان کیے، لاہوریو شیر خدا جناب سیدنا علی فرماندے نے عرفت و ربی بے فصل العزائم، پوچھن والے میں علی بہت کمزور ہاں، میں کسی چیز دا ارادہ کرنا میں کم کرانگا، اتو ٹورانگا اتھے جاوانگا، جدو میرے ارادے ٹوٹ جاندے نے میں اپنی منزل تے نہیں پہنچدا، پھر میں نو سمجھ آندی عرفت و ربی بے فصل العزائم، رادیاں نو توڑن والی نامکمل کرن والی ذات تے رب ذوالجلال دی ہے۔ میں مائے سیام دا روزہ رات دا جگراتا مطالعہ سجے خبے دے سفر پوری جستجو دے نال اپنے ٹائم دے مطابق
سفر کردہ موٹر وے تے ڈیوو گڈی خراب ہوئی، پھر پچھو فیصلہ آبادوں دوبارہ گڈی آئی، ٹائم بہت زیادہ لگ چکیا سی۔ میں کوشش کرتا شاید جماعت تک یا جماعت ختم ہونے تک پہنچ سکتا۔ وہ مضمون میرا تواڈے نال ڈار رہ گیا، وہ پچھلا مضمون سی امت مسلمہ کا عروج مگر کیسے۔ انشاءاللہ اللہ تواڈی زندگی رکھے، میری زندگی رہی جی حضرت علی دے قول دی طرح رفت و ربی بے فصل عزائب رب الجلال نے منظور کیتا، قبول کیتا، تے پھر میں مائے سیام تو بعد شوال دے خطبات دے اندر امت مسلمہ دا عروج اور رستہ دساں گا۔ اج دا خطبہ جمعہ عنوان اشتہار دے مطابق تواڈے نال وعدے دے مطابق رمضان اور جہاد، رمضان بدر اور فتح مکہ، جہاد ہی عزت ہے، جہاد ہی رزق ہے، جہاد ہی سطوت و حشمت ہے، جہاد ہی مظلومہ دی مدد دا ذریعہ ہے، اور زمین تے غلبے دا تھینٹک رستہ بھی جہاد ہے، قبر دے عذاب تو بچندہ مدان معاشر دے اندر اللہ توفیق دیتی تے میں ونڈ کرانگا۔ رب دے اس مدان معاشر والے دن یوم حساب دے اندر اللہ ماشا جے دیتے رب دے رسول بات دسی ہے کہ موت سب تے آئے گی، رب جے دیتے چاہے گا اور نہیں آئے گی، میں دی ونڈ کرانگا۔ کون ہونگے؟ جدو سور پھونکن والا اسرافیل بھی موت دا ذائقہ چکھے گا، لیکن اے لوگ استثناء پان والے اللہ ماشاء اللہ کون ہوں گے جنہوں اللہ اس موت تو اس دن بھی بچا لیں گے۔ ہاں میں آج دا خطبہ جمعہ دو حصیاں چ بیان کرنا چاہنا۔ 17 رمضان آج 16 رمضان 1442 سال قبل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اور 1440 سال قبل اس پیغمبر نو مکے دے اندر ستایا گیا، وارننگاں دیتی گئیاں، قتل و تکلیف تے پورے پروپوگنڈے نہیں حملے بھی کیتے گئے، ایتھوں تک مجبور کیتا گیا رب دے کار اندر سجدے دے دوران کدی اوجڑی ہے ہائے، کدی پکے کھانے رسول اللہ دے مکے دے اندر ہانڈی پک رہی ہے اور ہمسائیگی چوں اتو کوڑا سٹیا جاندہ ہے، نبی پاک دا پکیا سالن خراب ہو جاندہ ہے، ظلم دی انتہا، کدی بازاران دے اندر گل پاک چ کپڑے پاکے، کدی شیب ابی طالب دے اندر 2 سال دی قید و صحبت دے اندر پابند کر کے، حکا پانی تیری زبان اندر بند کر کے، کالا دیسن دے کے، نہ پینو کوئی جگہ چیز جا سکتی ہے، نہ کھان کی جا سکتی ہے۔ کس بات تے جیڑا اعلان محبوب محمد رسول اللہ فرما دیتا سی، یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم۔ اللہ کو بتان دی پوجا، کھڑیاں دی پوجا، پڑیاں دی پوجا، حجران درختان نو چھڑ کے کرو جنہیں انہاں نو بھی پیدا کیتا ہے، تو انہوں بھی پیدا کیتا ہے، اس رب دی بندگی کر لو۔ میں ایلچی بن کے آیا، میں پیام رس بن کے آیا، اور میری بات منو گے دکھ دور ہو جائیں گے، تسی مشہور بھی ہو جاؤ گے، عزت بھی پا لو گے، روٹی روزی تو بھی فکر مک جائیں گے، بلکہ ہوئے گا کہ تملک الارض والعجم، عرب دا مالک، عجم دا مالک، محمد دا غلام ہوئے گا، رب دی عبادت کرنے والا توحید پرست ہوئے گا۔ میں اشارہ کر کے بعد اپنا مضمون دسنا چاہنا، لوگا پھر ٹھٹھے کیتے تے مذاق کیتے، ایدہ جواب میں دوسرے خطبے دے اندر انشاءاللہ رب الجلال دی توفیق نال ترتیب نہ پیش کرانگا۔ آندے سن کوئی نبی دا غلام بازار چو گزردہ دی، پیر جتی نہیں ہے، کرتا پیبند لگے نہیں یا پھٹے ہے، ہائے ہائے مینج بھی پڑھے آ یا کلہ تے بندے، نبی دا غلام میں تے گل کرتا نہیں ہے۔ اے مکے دے لوگ شریر شرارت کر دینے، آندے نے ادھر آؤ 2-4 کٹھے ہو کے دیکھو
اے عرب عجم دا مالک جا رہا جے، اے او جا رہا جے، ٹھٹھا کر دے سن، مذاق کر دے سن۔ میں انشاءاللہ دسانگا سال کنے گزرے نے، 40 سال قبل، آج 1440 سال قبل، آج تو میرے پیغمبر اے نباتاں تے مجبور کر کے ہجرت رب ذوالجلال نے پیغام دیتا، سونے پیغمبر تو چل میریاں ترتیبہ نے، میرے اپنے انداز نے، اے تو مظلوم ہو کے نکل، اے تو مجبور ہو کے نکل جا۔ ثانی زنین اذ ہما فی الغار لا تحزن ان اللہ معنا، نکل تو چل ذرا سفر کر، پھر تو ایک ابو بکر کی یہ تے دوسرا تسی ہو، میں دوواں دے نال نہیں تسی پہنچو گے، پھر میں رب تواڈی مدد کرنگا، تواڈے عزت عظمت دے اندر برکت ڈال داں گا۔ میں اشارہ کرنا ہجرت کی تیئے، محمد مدینے آئے نے صلی اللہ علیہ وسلم، سالک گزرتا ہے، ڈیڑھ گزرتا ہے، پیغمبر دے نال مدینے چو جس پیغمبر نو ستا کے مدینے دے اندر پیش دیتا گیا، اوتھے بھی چین نال امن نال کوئی رہن دا رستہ میرے مصطفیٰ کو نہیں۔ مکے دے طاقتور، بدماش، گستاخ، نالیک، مشرک حبیب پاک تے حملے کدی کسے طریقے نہ کر دینے۔ میں پوچھ رہا سی اماں جی، عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیہ نے رات رسول اللہ مدینے اندر بھی ہجرت تو بعد بھی بڑے غیر محفوظ سن، حالات ہو جیسن، آقا جی رات ستے نے، میں نالا میرا حجرہ ہے، نبی جی کدی کروٹ ادھر لیندے نے، کدی اس طرف لیندے نے، بے چین بڑے نے۔ میں جا کے محمد مصطفیٰ نو پوچھنی، آقا جی صحت ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ ریا تیرا پیغمبر رب ہوئے، طاقت اللہ کو ہو، میں عقیدہ دسانگا، بات پاکستان دے بگڑے حالاتے، کائنات دے انہا ٹیڑے حالاتے، میں جو نسخہ کیمیاں پیش کرانگا، لیکن یہ مرتبہ بلند ملا جسے مل گیا، جو سمجھ جان گے، جو صبر جان گے، نبی دے اپنے ہون بیویاں نہ سمجھن، پتر ہون نہ سمجھن، باپ ہون نہ سمجھن، منقوہ بیویاں انکار کر دیں، جدو رب منانتے آ جائے، ہائے قاتل بن کے آوے، محافظ بن جائے، محمد مصطفیٰ تے دہشت گردی خفیہ طے کرنا آوے، اور محمد مصطفیٰ دا سیکورٹی گارڈ بن جاوے، اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا قاتل بن کے ایک گورنر آ رہے ہیں، اور کوڑے تو ڈگ دے پتیجہ نال مدینے دے کل پہنچیا، پوچھے آج پتیجے نے، چاچا جی کی گالے کوڑا تے بڑا ہی توڑا سیل تے آنکھیں لگن والا ہے۔ چاچا کہندہ تینوں پتہ نہیں میں یمن دیاں گورریاں دا مالکاں، اور محمد مصطفیٰ نو قتل کرن واسطے آیا، کوڑا منو بیان نہیں دیندہ۔ پتیجہ رپیٹ کر دے، چاچا کس بات تے کوڑا نہیں بیان دیندہ؟ آخدہ گورنر تینوں پتہ نہیں میں سچے نبی دا مقابلہ کرن چلے، میں دسنا چاہنا لیکن نہیں، مسیحتے نہیں آندے، دکان کھلی ہے، نماز نہیں پڑھ دے، مولانا انتظار کر دینے، مسجد شاندر بنا کے تیرے واسطے سجا دیتی ہے، رمضان دا مہینہ ہے، کوئی کوفے دا بازار تے نہیں، کوئی یورپ دی گلی تے نہیں، دکان نہ کھلی جانے، اور مسجدان دے اندر رونق دی اور جمع غفیل ہے، اور لوگ اپنے آپ مرضی دی زندگی بسر کر دینے۔ اللہ کو ذلت دے تھپیڑے میں دسریاں تانے، اور تیرے کو روٹی نہیں ہے، تیرا آٹا کھت گیا، تیرے کو چینی نہیں ہے، اور تو تے ایس کھان پین دے چکر چو نہیں نکل دا، تو تے ہوئے جے دے واسطے دشت و دشت رہے، دریا بھی نہ چھوڑے ہم نے، پہر ظلمات میں دڑا دیے گوڑے ہم نے، تو تے ہوئے جے دے واسطے میں دس اعلان مصطفیٰ ایک پیغمبر محمد مصطفیٰ دے رب دا اعلان دوم اول اعلان کیے، رب ذوالجلال دا کی پیغام ہے، وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستغلبنہم فی الارض کما استغلب الذین من قبلہم۔ یہ جواب اندر رسول اللہ دا پیغام کیے، یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا
تملکل ارب والجما اللہ اور یو اللہ فرما رہے ہیں جڑے نبی دے غلام نے امت محمدیہ دے اندر نے انہاں دے نال اللہ فرما دے میں تے وعدات کیتا ہے کہ اس بات تے لا یستخلفنہم فی الارض میں زمین دا بادشاہی بناواں گا کنو ہائے جے دی ٹگے ٹینڈے ہائے جے دی او غلام ابن غلام ہے اللہ کو اللہ فرماندے نے بنانا میں جدو گل رب دی آئی تے لوکا ٹھٹھے کیتے محمد تصدیق کیتی ایو الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا اللہ کو لا الہ پڑھ لو نہ تے لا الہ تے قائم ہو جاؤ وحدانیت اپنا لو توحید مرکز تے آ جاؤ تے پھر کی ہوئے گا تملک الارب والعجم عرب و عجم دے مالک بن جاؤ گے کس طرح میں ترجمہ کرنا رسول اللہ فرمایا بدر منیر محمد سرور تے اشرف ذات رسول ابر ہدایت راہبر کامل بے دینہ مجولا عالم اندر سیف اللہ بھائی سپیکر بالکل بھی ٹھیک عالم اندر سرور عالم تے جد تشریف لے آئے میں اپنا مضمون تے ارتے نو پچ دے رہے ہیں مضمون دی میری تیاری ہے میں اگے دسنا کی چاہنا عالم اندر سرور عالم تے جد تشریف لے آئے کفر ضلالت بت پرستی تے ڈیرے دور لگائے تے پیر حقانی چانن رانی پیر حقانی چانن رانی جیس دم چانن لایا صلی اللہ علیہ پیر محمد مصطفیٰ تے اسلام قرآن تے دین تے رب دا دستور اور پیر حقانی چانن رانی جیس دم چانن لایا رات سے آئی کفر منہ کالے بستر چاڑ اٹھایا تے فضلان دا رب سامن آندہ تے قطع کرم دیاں وریاں فضل محمد مصطفیٰ فضلان دا رب سامن آندہ تے قطع کرم دیاں وریاں فضل و سمندر ٹھاٹن کالی تے چارے طرفاں پریاں تے چھم چھم فیض اور مذاق کرنے والے بھی موجود سنتے میں عرض کرنی چاہنا چھم چھم فیض فوار برسن تے خوش برساتاں وریاں چھم چھم فیض فوار برسن تے خوش برساتاں وریاں وحدت زور چلن پر نالے وحدت وحدت لا الہ الا اللہ قولوا اشہد لا الہ الا اللہ قولوا اشہد لا الہ الا اللہ تفلحوا تملکوا الارب والعجم وعد اللہ الذین آمنوا منکم وعاملوا الصالحات لیستخلفنہم فی الارض ان الذین یحادون اللہ ورسولہ اولئک فی الاذلین کاتب اللہ لأغلبن آنا ورسولی لقد نصرکم اللہ ببدر وانتم ذلت وحدت زور چلن پر نالے وحدت سمجھو ایک رب دائے توحید ایک پیغمبر دی رسالت جتے رسول اللہ اعلان کیتا تے پیغام سجے آنا آج جو تے حال کی نے وحدت زور چلن پر نالے تے رحمت لائیاں چڑیاں مکے دی زندگی ہے تے رسول اللہ نو تنگ کیتا جاندہ سی ٹھٹھا بھی کیتا جاندہ سی لاہوریو تے مذاق بھی کیتے جاندے سن آج رب ذوالجلال نے موقع دیتا میں عرض کر رہا سی اور گورنرے تیرے نصیب نہیں پتر آتا ہے پتیجا چاچا جن نبی سچائی تے آج ہاؤ دی غلامی کر لئیے آج آنا دی گل من لئیے عطا میرے کلر باول اجمان دا اعلان کی تئی او دی غلامی کرانگے تے پھر عزت پا جاؤں گے
गवर्नर आंदा पुत गल तेरी ठीक है, जे मैं मुहम्मद रसूलुल्लाह का कलमा पढ़ा लोग यमन दियां गवर्नरियां वापस ले लैनियां ने, लोग खेतों खलियान दिते ने, लोग जगीरा ते जायदादां दित्तियां ने, ये लोग जगीरा वापस ले लेंगे, तेरा चाचा गवर्नर नहीं फकीर हो जाएगा। और सुन लाहौरिया खुदा दी कसम है और दामने मुस्तफा दे अंदर रहमत है, अल्लाह को रब दी तौहीद दे अंदर गलबा है। भतीजा आंदा चाचा तेनू गवर्नरी मुबारक ते मैनू मुहम्मद रसूल मुबारक, आया मैं तेरे नाल हाँ, मैं सिपाही बन के मुहम्मद का गुलाम बन जावांगा, तेरा दुश्मन बन जावांगा। भतीजा कलमा पढ़दा ते चाचा दुश्मन हो जाता है। अल्लाह को मैं बात दसनी चाहना, जिन्हों रब पसंद कर लेंदा है अल्लाह इंज हदायत दे देंदा है, जिन्हों रब पसंद नहीं करता ओदे बारे नबी हिरस पैदा करदा है, अल्लाह जवाब दे देंदे ने इन्नका ला तहदी मन अहबबता वलाकिन्नल्लाह मेरे हबीब जेड़ी हदायत है गल पहचानी तू है मनानी मैं वे, जिन्हों मैं पसंद करना उन्होंने मैं तेरा सिपाही ते मुसलमान बना देना, जिन्हों मैं पसंद नहीं करता इस वास्ते। और तू कलमा नहीं पढ़ता गल हो रहे, तू कलमा पढ़ के नमाज नहीं पढ़ता ये होर गल है, तू कलमा पढ़ के नबी की गल नहीं मनता, फिर सुन ले क़यामत दा दिन है ते सोकां दी आवाज़ आनी है, जमीन दा गलबा ते तेरे को खुसदा है। एक मुहम्मद मुस्तफा की गुस्ताखी की वजह, एक कुरान तो दूरी की वजह, एक मुस्तफा दे इस्लाम तो दूरी की वजह अज जिल्लत दे थपेड़े और मैं ना अरश ते फर्श खुदा दी कसम सज जांदा है जदों पैगंबर दी गुलामी च तू आ जा। सज्जिया किंजे अम्मा जी आयशा फरमा रही है, मैं अगली रवायत जा रही हूँ। आका मैं पूछा सोने कोई दर्द है, सो नहीं रहे, पर मैं नहीं आयशा है नहीं गल, अज दरवाजे ते कोई मुहम्मद दे पहरेदार नहीं है, तू भी कली है ते मैं भी कला है, मेरे दुश्मन शरीके मक्के दे बड़े जालिम ने, अज मैनू शक के कोई बंदा आके मेरे ते हमला न कर दे, रात मैं इस वास्ते नहीं सो रहा। जाओ रहीकुल मखतूम वाला भी रहमतुल लिल आलमीन वाला भी दीगर तरीखा वाले इस बात नू नकल कर देने, इन्नी देर में कनेरे जो चमकदी तलवार आ रही चमक रही है, तलवार जिधरों नेरा आंदिया अम्मा जी फरमांदियां ने मैं भी परेशान थे, आका भी परेशान, साढ़े को ते सिक्योरिटी नहीं, इधरों कोई जत्था हो रहा है, तलवार चमकदी चमकदी, अम्मा जी फरमांदियां ने सीधा हुजरा मुहम्मद करीब ते आ रही है, तो खौफ बद रहा है तो डर बद रहा है। जो करीब वो आने वाला करीब पहुंचता है तो मेरे पैगंबर मुहम्मद मुस्तफा अस्सलामु अलैकुम आखदा है, तो रसूलुल्लाह पुछदे ने तू कौन है, फरमाया आका जी मैं साद इब्न अबी वक्कास हां, ते आका पुछदे ने तेरा साद की गल है, अल्लाह को मैं अल्लाह दी कसम बात दलील नाल भी और कसवट्टी नाल भी और अल्लाह रब्बे दो जलाल दी अल्लाह मदद ते नुसरत तेरे सामने रख रही जानना। और इब्ने हजरत साद इब्न अबी वक्कास नाम दसिया, आका फरमाया साद किंज है, फरमाया आका जी घर सुता सी, दिल च ख्याल आया साद तू सुता है किते तेरे पैगंबर ते दरवाजे ते कोई चौकीदार अज है कि नहीं है, मैं चेक करना है ते है नहीं, मैं चौकीदारा करना है, रसालत दी सिक्योरिटी करना है। अल्लाह को पीर अगर हो तो ऐसा, पैगंबर अगर हो तो ऐसा, हादी अगर हो तो ऐसा, मुर्शिद अगर हो तो ऐसा। मेरे पैगंबर फरमाते ने साथ गल सुन मेरे को आ जा जी आका जी, फरमाया साथ मंग की मंगने की मंगने, साथ आंदे ने अल्लाह दे पैगंबर जी मैनू तुहाडी मुहब्बत चाहिए, मैं की मंगना है। आका जो बार बार आख्या साथ फरमाया आका जी फिर एक दुआ कर दियो, हाँ मियाँ हिरस ते अप्रोच अपनी अपनी, आका जी दुआ कर दियो कि मैं साथ जेड़ी दुआ करा दुआ रद्द ना होवे। आका दुआ की साथ इब्न अबी वक्कास मुस्तजाब दुआ बन जाता है, साथ जेड़ी दुआ करता है मैं दियां दुआवां किथे कीते कीतिया, वो भी मैदान जिहाद दियां तस्वीरां अल्लाह जिंदगी रखी ते मौके बे मौके पेश करता रवांगा। इहदे अंदर दरियाए दजला है, रात है, सामने पुल नहीं मैं दसना, ते साथ दुआ करते ने अल्लाह ए पुल ते नहीं है, अरब दे घोड़े ने इन्हां ते पानी वेखिया नहीं है, ये डरदे ने
اللہ میں دعا کرنا تیری توحید واسطے پیغمبر دی رسالت واسطے جا رہے ہیں اللہ تیرے حکم نہ دریا چل دے انہوں موٹر وے بنا دے جی ٹی روڈ بنا دے دنیا نے دیکھیا تاریخ نے لکھیا ساتھ نے انجا جے سر سجدے چ چکے ہیں ایڈی ماری یہ یقین ہے گھوڑا پانی تے گڑا دیتا ہے گھوڑا پانی نو چیردا جاندا ہے پیچھے لشکر ہے سامنے دشمن ہے تے ششدار ہو کے رہ جاندا ہے اے تے کوئی فرشتے نے تے یا جن نے ان تے انسان نے انہاں دے گھوڑے پانی تے چل دے نے پھر ساتھ نے اس دنیا دے اندر راکو ران نو فتح کر کے تیر لگا دیتے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے قدمہ دے اندر اللہ کو میں میسج اچلا اندر آنگا اج دا عنوان بدر ہے جس نبی دی حالت نکل بدر دے اندر پھر حملہ کر دینے میں اشارہ کرنا پھر بدر سجدہ کس باتے ہوئے کافر آکد ہے امریکی آکد ہے یہودی آکد ہے نصرانی آکد ہے ہندوستانی آکد ہے فلانا فلانا اسلام دہشت گردی دا مذہب ہے جہاد دہشت گردی دا لفظ ہے اور جاؤ میں پہلی جنگ ہے مصطفیٰ دی غزوہ رسول ہے رسول اللہ دا اور آپ دی زندگی دے اندر غزوے ہوئے نے اور ہر غزوے دے پیچھے محمد کی تے فاتح ہر جگہ تے رہے لیکن محمد مصطفیٰ جارے نہیں ہے مصطفیٰ نے جا کے حملہ خود نہیں کیتا ستیان نے جگایا بدر ہے تے جاؤ تاریخ ہے اے آکڑ خان اپنے ایک کافرے دی وجہ تو ابو جہل ابو سفیان کہ مسلمانہ نے کافلہ لٹیا نہ گیا اور کافلہ لوگ ہوتے مل بھی پہ شدت نال حملہ کر کے نشے شراباں اور نچن والیاں ساتھ و واضح لے کے کہ آج جسی پہلے مدنی لوگاں نو پیغام دیتا ابو جہل نے اسی تو اڈے نہ تاڑی ساڑی جد کوئی نہیں محمد مصطفیٰ نو اسی ایتھے بھی رہ نہیں دینا اگر تسی باغ نہ ہے تو اڈے بیوی بچے غلام بناوانگے تو ہم قتل کرانگے تسی باغ آ جاؤ ورنہ حال ایسے ایسے اللہ کا دسنا مصطفیٰ دی تنقید گویا قصہ کوتا 17 رمضان میں اے آج جاندہ ہے کافلہ بدر دا میدان سج جاندہ ہے ہزار دا لشکر ہے تیر و تفنگ ہے اور کوڑے کوئی ساز و سامان دی کمی نہیں کھان پین واسطے سامان کھل ہے ادھر مصطفیٰ دے کول کی نے مصطفیٰ دے کول 623 مدینے دے لوگ نے مرد عورتہ سارے پاکے مصطفیٰ علیہ السلام نے ان اندروں چناؤ کیتا ہے میں پڑھ رہا سی پورے اس نوجوانوں دے اندر لڑن والے جڑے سن 200 نکل دینے 200 دے نال پھر کوئی بچے کوئی کمزور بزرگ نکلے تو یہ 313 دی تعداد کل ہم دیئے تعداد بدر اندر ہے ہن مارکا اس مارکے نو مارکا حق و باطل آکیا جاندہ ہے مارکا بدر ہے حق و باطل ہے اور اس مارکے نو یا یوم الفرقان بھی آکیا جاندہ ہے میں آخنا یوم الفرقان کی ہے اے فرق کر دیندہ ہے طاقتور تے کمزور دا بدر نے فرق کر دیتا حق تے باطل دا بدر سجدی ہے اور اس میدان نو میدان یوم الفرقان فرق کرنے والا کہنگے دائی محمدن ومن عطا محمدن فقد عطا اللہ ومن عصا محمدن فقد عصا اللہ ومحمد فرق بین الناس آقا فرمایا جوید بھائی جاگو ذرا آقا فرمایا اللہ کو منو رب نے بنایا تھوڑے واسے میری اطاعت کرو من عطا محمدن فقد عطا اللہ جڑا میری اطاعت کرے گا اللہ دی اطاعت کرے گا ومن عصا محمدن فقد عصا اللہ جڑا میری نافرمانی کرے گا رب دی نافرمانی کرے گا تے میں کہنا محمدن فرق بین الناس میں لوگاں دے اندر حق تے باطل دا فرق کرنے والا میں لوگاں دے اندر سچ تے جھوٹ دا فرق کرنے والا میں فرق کرنے والا اج یوم فرقان ہے محمد فرقان ہے قرآن دے اندر سورہ الفرقان ہے یوم فرقان محمد فرمان دے نے محمد فرق بین الناس میں لوگوں فرق کرنے والا دے پھر فرق ہو
जाता है और काफर सामने इधर मुस्तफा दे नाल 313 किसी को तलवार ते टाल नहीं, किसी दे कोल मियां 2 घोड़े थे और मियां 70 ऊंट ने टोटल। मेरे मुस्तफा दे कोल चंद तलवारां ने, मेरे मुस्तफा ने तलवारों बगैर भी कई जानू छड़ियां दरख्तां ते खजूरां दियां ला के पकड़ा दित्तियां ने। उधर की है तलवारां भी डबल ने, उधर साजो समान भी। और वेखदे ने आंदे ने असीं ते इंज करके मंजर कर देना है। अल्लाह तू सच्चा, तेरा रसूल सच्चा। अल्लाह से आपके अंदर नाम बदर लेके ऐ ते बात की सी, मैं मोहम्मद मुस्तफ़ा तेरी मदद करना। अल्लाह मदद की थी और अमिया मेरे मुस्तफ़ा ते रब्बे जुल जलाल ने अपनी रहमत का साया किया। रात रहमत की बारिश हुई, बदर नूं इंज करके जिन्हें जग धोखे का नाम है इस तरह बना दिता, जिधर तिलकन है स्लिपन है उधर काफरा दा, जिधर जगह मजबूत है इधर मेरे मुस्तफ़ा का डेरा है। रब बारिश पाके मोहम्मद मुस्तफ़ा और मैं आखना मैं तफसीर तारीख दी तारीख के अंदर पढ़ रहा सी। इस बारिश की बड़ी वजह अल्लाह पानी के कतरे ना फतह दे दिंदा है। अल्लाह ना पानी के कतरे ना अपने दुश्मन को डुबो दिंदा है। फिरौन ने पानी च डुबो दिता है। बारिश पाके मोहम्मद मुस्तफ़ा को रब्बे जुल जलाल ने इस मैदान का नक्शा बदल दिता है। मैं देखना लड़न वाले चौधरी आकड़ खान बड़े सन। मैं अशकाबाद जड़ी है टाइम थोड़े दे पेश नजर तफसील नहीं। अलग 17 रमजान है, रमजान जिहाद है, रमजान जिहाद का महीना है, रमजान गलबे का महीना है, रमजान खर्च करने का महीना है, रमजान जिन्हें रब को माफी मंगन का महीना है। ए मेरी रब्बे काबा की कसम है, रमजान जुर्ते बहादुरी का महीना है। किस तरह अल्लाह फरमाया कुतिबा अलैकुम सियाम, तुहाडे ते रोजे फर्ज कीते तुसी भज नस के आए, रोजे रख दियो, ए गोडे छड़ दे जे टिका छड़ दे जे। अल्लाह तुहाडे ते रोजे फर्ज कीते, ए सारे शहरी इफ्तारी दे तबाह हो गए। अगे जाके अल्लाह फरमांदे ने कोस्ताई है ताकि सिर्फ इस ही सूरज इस ही अमिया सितारे दे अंदर कुतिबा अलैकुमुल किताल, रोजे भी फर्ज ने, लड़ाई भी फर्ज है। कोई अंदाज सीधा एक ही है, कुतिबा अलैकुमुस सियाम कुतिबा अलैकुमुल किताल। लोग रमजान ते चंगा लगदा है, मशरूब इफ्तारी सहरी ते अच्छी लगदी है, पर जिंद जानना और कुख पाना मदाने कारजार दर जाना राय जिहाद ते हुर्मत रसूल ते हुर्मत तौहीद ते हुर्मत कुरान ते हुर्मत इस्लाम ते जान देना बड़ा है। अब फर्क पै गया, उधर की है बदर है मुस्तफा ते सहाबा। कुतिबा अलैकुमुस सियाम रोजे रखे ने फर्ज ने, कुतिबा अलैकुमुल किताल उज़िना लिल्लज़ीना युकातलूना बिअल्लाहुम ज़ुलिमू व इन्नल्लाहा अला नसरिहिम लक़दीर। अल्लाह ने पहला ही हुक्म दिता है कि मुस्तफा इस आर्डर नु मन के मजलूमां दी मदद वास्ते जालिमां दी रुकावट बन के बदर अंदर है। ते रिजल्ट की आंदा है, और जेड़े दुनिया दे लोग बात आखते हैं कि ताकतवर का सख्ती भी 100 बदतिनी भी 100, और जिसकी लाठी उसकी बहस रब ने कानून तोड़ के रख दिता, ताकतवर दी नहीं और मियां लाठी वाले दी नहीं। की है मैं रब्बा वला ताइनु वला तहजनु व अंतुमुल आलौना इन कुंतुम मुमिनीन कम मिन फियातिन कलीलतिन गलबत फियातन कसीरतन बिइज़निल्लाह। अल्लाह फरमाते हैं मैं थोड़ियां नूं बहुतियां ते माड़ियां नूं तगड़ियां ते, और जेड़े दुनिया दा सलूब ये अपना दीन इस्लाम छड़ के IMF दे बकारियों और अक़वाम मुत्तहिदा दे और फकीरों और अपने कानून मुस्तफा ते नजरसानी करके नसाबा चो जिहादियां तक कटने वाले वजीर तलीम और पंजाब बोर्ड वाले हो, और जिस बात ने इज्जत दी है उस बात नूं भुल के और दुनिया दे इन्हां झूठियां इलाहां नूं दुनिया दे इन्हां दे हत्थां दे बनाए हुए खतावां दी गल मन रहे हो। आटा की है खुदा दी कसम तेनू ते कल टाकियां पान भी नहीं लभड़ियां, जो खुद ना थे राह पर
औरों के हाथी बन गए। वो क्या नजर थी जिसने मुर्दों को मसीहा कर दिया। बात की है आका अलैहिस्सलाम मैदान सज जांदा है और इंशाअल्लाह पाकिस्तान वो भी रमजान दे महीने च बने। मैं भी वजह तस्वीर 27 रमजान पाकिस्तान की आमद है। पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह। जाती है तो जाए जान, लेके रहेंगे पाकिस्तान। पाकिस्तान बनावांगे फिर हिंदुस्तान दे फिर असी ये बात चलती है। अल्लाह का किस बात है? रब्बे काबा दी कसम है मुस्तफा ने अपने साथियों नु अमिया चांदे ना ते मुहाजिर ते आ जांदे। इंसारी कहंदे असी की स्यापा पालिया गल नहीं। आका अलैहिस्सलाम तुरन लग्या पूछया इंसारियो दसो तुहाडा की इरादा? मैं इशारा करना इन तो आंदे ने फज़हब अंता व रब्बुका। ये गल नहीं आखांगे रसूलुल्लाह जी कि जिवें मूसा दी कौम ने आख्या जा तू लड़ तेरा रब लड़े, असी ते इत्थे बहन वाले आ असी जावांगे नहीं नहीं। असी कौन आ? अल्लाह दे पैगंबर माल मांगो तो माल हाज़र, जान मांगो तो जान हाज़र। इनकार अगर सुनो जुबान से मेरी तो कटवा तो गर्दन मेरी। तन से सर कट जाए रुड़क के चले नबी के कदमों में। अगर ये जिंदगी है तो ये हमें मंजूर है। और आका अलैहिस्सलाम अपनी पूंजी लेके बदर सजे आना मार का हक को बातल शुरू है। रिजल्ट की आंदा है बड़े बड़े पकारने वाले महाजर इंसारा दे अंदर सरदारां नूं पुकारिया जा रहा है। मैं अर्ज करना और पाकिस्तान दे अब्बासियों गौर कर लो ला इलाहा दे नाम ते बने मुल्क इन्ने इज्जत के निभानी है मुस्तफा दे। और मियां राह नूं मन्निया राह ते चलिया मर्जी कीते दुख आणगे करदियां च और लोगो जखड़ बीमारियां च फिर पानी रब ना और बेमौसमियां बारिशां पाके पक्की हुई कनक नूं भी जाया कर दिंदा है। और रब ना जे चाहे ते बंजर जमीनां ते रात मींह पावे दिने धुप लावे एडा अनार होवे 10-10 बंदे खा जान। जदों अल्लाह दे नबी फरमाया मेरे एक हद नूं नाफज कीता जांदा है अल्लाह इन्नी बरकत पांदा है। 40 रात दी बारिश 40 दिन दी धुप जमीन नूं उन्ना दरखेज नहीं करदी। जदों रसूलुल्लाह दा बनाया कानून रब दा दिता कानून बंदा उहदे ते अमल करदा है अल्लाह जमीन नूं इन्ना दरखेज कर दिंदा है। ज़हरल फसाद फिल बर वल बहर बिमा कसबत यदीन नास। आज तेरी खुशकी दे तरी दे फसादत बेचैनी बेकरारी दिन ब दिन बढ़ रही है। वजह क्या है? तू दीन तो दूर मोहम्मद मुस्तफा सुल्तान दी और मियां उस टीम तो दूर है। टीम वर्क तेरा गलत है, तेरा रास्ता गलत हो गया। जिन्ना रास्ता सही अपनाया उन्हां दे वास्ते रब्बे जुल जलाल दा पैगंबर है। अब्दुर्रहमान इब्न औफ आंदे ने मेरी ड्यूटी नाल बच्चे छोटे मैं इशारे नहीं कर सकदा। अमियान वाला शौक ही रखदा है। दो वीर ने एक ले लिया गया एक नूं छड़ता गया। वो आंदा छोटा भाजी तुहानू ते आका ने पसंद कर लिया मैं नबी ना घोल वाली एक गल करना आपां घुलांगे तू हार जाई तू ते मंजूर आ मैनू भी मंजूर कर ले। जान का शौक सी। और इधर मफजो माद ने उन्होंने दे घर मां दी है परेशान है ते रो रही है। पूछते ने अम्मा जी की गल है? फरमांदियां ने पुत्रो तुहाडा मामू भी नहीं है, तुहाडा जवान वीर भी नहीं है, तुहाडा बाप भी नहीं है। अज मदीने का माहौल खत्म खराब करने वास्ते एक लईन अबू जहल आए और मोहम्मद मुस्तफा नूं कत्ल करना चाहता। पुत पुछदे ने मां जी फिर की हल है? फरमाया काश मेरा शोहर जवान पुत हुंदा मेरा बाप हुंदा वीर हुंदा लड़न जांदा। दोने पुत वीर भरा मशवरा करते हैं छोटिया छोटिया तलवार लैके जो अमिया मैदान च आ जाते हैं। की वजह है? मां गल की दस दी है कि आने वाला कातिल भी है रसूलुल्लाह दा एक गुस्ताख भी है ते गालियां कटदा है। अब्दुर्रहमान इब्न औफ आंदे ने मेरे ना एक पास से दो बच्चे मेरे हिस्से आए। मैं कहना की लड़ना है मैं तो इन्हों संभालांगा पर मैं ना लोगो रब ने सारा मंजर पाकिस्तानियों तुहाडे वास्ते बदल दा सजाया थी। गौर करो ना गल्लां दे। अली हैदर करार है उमर जरार है और बड़े बड़े शाहजोर ने लेकिन अब्दुर्रहमान इब्न औफ सामने अबू जहल प्यासल चलो अपनी टीम नूं सेट करता है अपने उन्हां सिपाहियां ते नजर रखता है ते तारीख अंदर लिखिया है तीरों तलवार दे 4 सवेरे सिक्योरिटी गार्ड इहदे खड़े ने इहदे तक पहुंच कोई ना सके। इब्ने औफ मैं सोच रहा इत्थे तक ते जाया नहीं जाना ते इधरों सज्जो वाल चाचू
ابو جہل کون ہے؟ ادھروں انکل جی چاچو جی ابو جہل کون ہے؟ میں کہا پترو تسی کی کہنا ہے؟ کہندے اسی کہنا تسی دسو۔ ماں نے دسیا سی کی قسم کھائی ہے کہ مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو۔ تے آندے نے میں ایک گل سنی انج اشارہ کیتا، آندے نے چاچو اسی دے جسم نہ چمڑاں گے، یا زندہ رہے گا یا سی زندہ رہاں گے۔ اللہ کا میں اشارہ کر رہا، بچے جاندے نے ابو جہل نو رودیاں کھچا کٹ کے لڑتا وڈ کے زمین تے گراندے نے، واپس آندے نے۔ اکرمہ بن ابو جہل پیچھے دوڑ دے، مصطفیٰ دے غلام بچے تے وار کر دے، بازو لڑک جاندے، سارا دن جہاد اندر، اور بیٹا جہاد کر دے، بازو سے ترائی ہے، لڑک دے ہمیں ایک موقع آندے، بازو اگے وے تے پیر تھلے اپنا ہاتھ رکھ کے چٹکا لا کے بازو پر سٹ دے تے پھر ایک ہاتھ نال جہاد کر دے۔ اور تو امت نو سبق دیتا ہے جیڑی چیز جہاد اندر رکاوٹ ہوئے او دا حق جسم نال ہوئے، کوئی ہور آئی ایم ایف دا فیصلہ ہوئے، کوئی ہور وجہ ہوئے، او تے گل دور دیئے جسم دا انگ ہوئے، جسم دا حق ہوئے، بازو ہم رائے جہاد تے دفاع مصطفیٰ تے حرمت رسول تے حرمت قرآن تے حرمت توحید تے رکاوٹ ڈالتے اپنے میں جسم دہی سے لا کے سٹ دیتے جائے۔ جدو منظر پیش ہویا پھر میں دسنا چودھریاں نہیں مارے آؤ لوگ، پھر بدر مار کا حق و باطل فاتح ہے، دشمن بھج رہا ہے، اور ادھر آقا فرماندے نے جاؤ تے کوئی نہ دے قاتل چلے۔ ابن مسعود ابو جہل دی کوئی بھی زندگی دی نمک ہے، سدھیاں کر کے چھاتی تے پیر رکھ کے تلوار دبو کے کھبوئی ہو دی شارک سے آندہ بکریاں دا چراویا کمیاں دیا نیانے او ماریا میرے نوکرہ گلاما تینو پتہ نہیں ہے سینہ تے سردار دا وے تو پہاڑ تے چڑھ گیا آندے نے نہ ہور دبی آندہ آج جت کے دی ہوئی ہے میں دسیا جنہوں تو یتیم آندہ سی دورے یتیم آندہ سی اور فات مریا کون ہے میں دسیا اتبا شیبہ تو ہے سارے مر گئے اے دا مطلب ہے تو منوں بھی چھڑنا نہیں مار دینا منوں مرن دا دکھ نہیں منوں مرن دا دکھ نہیں ہے بلکہ دکھ نہ ہے کہ میں چودری سا چودری ماردہ اللہ دی سنتے ہے کام میں فیاتل اللہ کمزورانو ابن مسعود جو بک بک کرتا سی میں سر لے آکے نبی جی دے قدم اچھ رکھ دیتا آقا فرما دینے اللہ اکبر الحمدللہ نظر وعدہ وحزم العذاب وحدہ اللہ تو وڈا ہے اللہ تیرے تو بڑا کوئی نہیں ساریاں تعریفاں تیرے واسطے اللہ تو کل اللہ تو منو فتح دے دیتی اور تنہا منو انہا لشکراتے تو عظمت دے دیتی تیری تعریف ہے اللہ تو آؤ بدر جہاد اور پھر اس بدر دا رزلٹ آن دے بدر تو بعد پھر مصطفیٰ دے غلام کائنات امام سٹیٹ مدینہ ریاست مدینہ بن گئی ہے اس ریاست مدینہ تو بعد اور 6 سال تو بعد انہا فتحنا بڑیاں فتوحات نے بڑا کچھ ہے لیکن رب ذوالجلال نے جتوں نکال لیا گیا سال 8 گزرے نے اور میاں منو 76 سال گزر گئے پاکستان آزاد ہویا اجے اسی بیماری ہاں اور مریض بیمار کی طرح مرد بڑھتا گیا یوں تو آکی مرد بڑھ رہی ہے کس وجہ تو تیری بے عملی بڑھ رہی تیری دین تو دوری ہے تیری قرآن تو دوری ہے تیری اسلام تو دوری ہے وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات اگر تو میرے پیغمبر دے قرآن نازل ہوں دے مطابق ایمان بھی ہے عمل خالے بھی ہے پھر کیا ہے لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ إِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا ایتھے ابن مسعود نے کٹیا ادھر میاں نو بلال نے میاں نو کٹ دیتا بدر اندر آج میں اشارہ کر رہا رمضان 20 ہے اور میرے پیغمبر دے 8 سال دے 8 ہجری ہے آقا فرمایا بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے آگھون اللہ اکبر بلال بیت اللہ دی چھت تے چڑھے ہیں ان میں تعریف پڑی جڑے نبی دے دشمن سن لاہوریو جڑے ٹھٹھا کر دے سن اے بلال ورگے نو پیری جتی نہیں ہے اللہ نے فرمایا تے آدھے کی نے اسی عرب و عجم دے مالک بنیں گے اج بیت اللہ دی چھت تے بلال چودھری کی آندے نے جڑے بچ گئے سن آندے نے آپچ
چنگے ہو فلانا مر گیا انہوں دن ویکھنا نصیب نہ ہویا اور کئی اندے چپ نبی سچا محمد سچا وہاں نے فرمایا سی ایوہ اللہ سکول لا الہ الا اللہ تفلحو تملک الارض والعجمہ لوگوں آؤ لا الہ پڑھ لو عرب و عجم دے مالک بن جاؤ گے آج نبی سچا ہویا طاقت والے ذلیل ہوئے ایمان والے مضبوط ہوئے آؤ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ لاہوریو میرے نبی دے غلامہ لا الہ تے پیار دیتا لا الہ دی گل اویلہ تے عمل کیتا رب نے بطر چکڑیا فتحنا فتحا مبینہ بلکہ نہیں میں اس تو کے چلنا حضر 44 لاکھ مربع ملتے عقبہ بن نافع گھوڑا لے کے جا رہا اور دریائے سمندر دیا تیانا سامنے کوئی کام نہیں تے مخاطب کر کے آندہ ہے حضرت محمد مصطفیٰ کا غلام عقبہ بن نبی نافع اے سمندر اگر میں نے پتہ ہوئے ایسا پانی تے اگے قوم ہے جڑی محمد نو رسول نہیں مندی قرآن دستور نہیں مندی اسلام نو دین نہیں مندی اور رب نو معبود نہیں مندی میں پانی تے کوڑے دڑا کے لے جاواں اور اس قوم نو جب تک من نہ لوے واپس نہ آواں اللہ تیرا شکر ہے 44 لاکھ مربع ملتے اور سمانے زنو رہندہ دور حالوں کو کس باتیں وہ خود نہ تیرہ پر اوروں کے ہاتھی بن گئے وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحہ کر دیا ابو بکر دا انداز عمر عثمان دا انداز جتو رسول اللہ روک دیتا اور شگرد دی جنہ پیارے دی کیتی عمر ساری ہونا نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے دے بیتی نبی جی دیاں فوجاں قطارہ دے ساتھی لیلہ دے ساتھی نہاراں دے ساتھی حجر سفر تیغاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی چندہ جے کدی منگے محمد پیارا تے کاربار اپنا وہ لٹا دے سارا جے پیغمبر کرے کدی جن والا شارا سنے ماں باپ سنے بیٹیاں تیار کن بسارا آخن جی آقا فرمائے تے سوری تے چڑھئے مارشالا سمندران چڑھئے آؤ انہا انداز بنایا اللہ عزت اینی دیتی چلے زمین تے 8 فردو چوائے ربو ہے رسولو ہے قرآن رب کعبہ دی قسمیں دستورو ہے اسلام دینو ہے وجہ کیا ہے کہ ملہ سے بگاڑی ہے نہ شیطان سے کبھی دن کو مسجد میں رہے رات کو میں خانے میں وجہ میں حکم نصارہ تمتن میں حنود یہ وہ مسلمان ہیں جنہیں دیکھ کر شرمائے یہود حق کی تھی وہ محضر تھے زمانے میں اہل قرآن ہو کر ہم خار ہوئے تار کے قرآن ہو کر اگر ہم نے قرآن کو سینوں سے لگایا ہوتا تو آج تاریخ نے یہ دن نہ ہم کو دکھلایا ہوتا یہی قرآن تھا ایسا و حفظہ کی زبانوں پر بہادر اسی کو رکھتے تھے ہمیشہ اپنی جانوں پر اسی قرآن نے خالد کو سیف اللہ بنایا تھا اسی قرآن نے جیشی کی عظمت کو بڑھایا تھا ختم ہو جاتی ہے یاروں تلاوت سے پریشانی مسائل کا یہی حل ہے اور سمر جاتی ہے زندگانی بناؤ تم اپنے بیٹوں کو بناؤ تم اپنی بیٹیوں کو قرآن کا عالم و قاری ملے گا تاج جنت کا بہت خوش ہوں گے رب باری انا فتحنا لکا فتحا مبینہ وما توفیقی الا باللہ وقول قولی ھذا